السلام علیکم سنگت کیا حال ہے ٹھیک ہو ٹھکڑو تے سر ٹھیک ہے میں تو اپنا میزبان عبد الرشید تے ساڈے پہ ساڈا یوٹیوب چینل عبد ال ٹی وی اج اساں نواں میلے دے تے جمپ لئی کھڑے ہیں سویرے منہاری لگ وی سی انشاءاللہ اللہ خیر کرے سی سارے چینل کو سبسکرائب کرے سی لائک کرے سی ویڈیو چنگی لگے پلیز کمنٹ باکس سے ساتھ دس وے سو اپنی رائے دے بارے جے میلہ چنگا لگے بیل آئیکن تے ضرور پریس کرے سی